السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب نہیں آیا، ذرا زور تے شوق دے نال سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسی محشر دا میدانے، اسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اونچی شان والے، اسی محشر دا میدانے، اسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اونچی شان والے، نظراں سن وچ غدینے، نظراں سن وچ غدینے، کئی چمک دیگوں سن سینے، کئی چمک دیگوں سن سینے، پہچان والے اونچی شان والے، اسی محشر دا میدانے، اسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اونچی شان والے، حافظ قرآن دیا میں، حافظ قرآن دیا میں، 10 جنت نو لے جاویں، 10 جنت نو لے جاویں، اج گئے اس نو وقت حاصل، اج گئے اس نو وقت حاصل، اے جن مرضی بخشاویں، اے جن مرضی بخشاویں، ماں باپ بلائے جاسل، ماں باپ بلائے جاسل، سونے تاج پہنائے جاسن، سونے تاج پہنائے جاسن، پہچان والے اونچی شان والے، پہچان والے اونچی شان والے، اج قرآن پڑھدا جا تو، اج قرآن پڑھدا جا تو، اونچا منزل چڑھدا جا تو، جتے تیری اج وننا سے اتے دیکھ تو میری عطا، اج دیکھ تو رب دا فضل لے، اج دیکھ